ہائے ہائے امیر معاویہ آخنا سبحان اللہ مٹھا نائے خدا دی قسم پیارا نائے خدا دی قسم امیر معاویہ سر ایمان دا جزوے امیر معاویہ سر ایمان دا حصہ ہے امیر معاویہ دی محبت تو بغیر کہیں سٹی دا ایمان نے مکمل تھی دا سنو میرے سونے امیر معاویہ دا اخلاق دیکھو آخنا سبحان اللہ اچھی بولو تو میں اگلی گل کرا اور بلند آواز نال منجوٹھا بستی گواہ اے دھرتی گواہ تو سارے منجوٹھا برادری دیگر برادریں دے لوگ گواہ ساری جماعت گواہ عمر فاروقی راجل پوری اج بلندہ بیٹھے اوے اللہ دی قسم کل میرے ہوتے بھی موت آمنی ہے میں بھی کپرت پیا ہو سا اوے میرے قابل قدر ساتھیوں مطاعیہ میری امیر معاویہ دی نکتے دی تعریف دے اندر اوے نکتے ہوئے جملے مطا میری تیری قبر کو ٹھنڈا کر دے میں مطا کامیابی بنا دی میں مطا محمد عربی دی زیارت دا ذریعہ بن بنجے مطا سیدنا امیر معاویہ سیدی کل قیامت علی دن زیارت دا ذریعہ بن بنجے اللہ دی قسم سجو پیو ماں اتنے پیارے نہیں بھرا اتنے پیارے نہیں برادری اتنی پیاری نہیں یار اتنے پیارے نہیں جتنا سکو محمد دی جماعت اور انہوں جماعت دی جو سیدنا امیر معاویہ پیارے سبحان اللہ اکل لگاوے بادشاہ آج تو میرے قبضے آج تو میری قید فرمایا یاد کر تو جڑے تحفے بھجوایا نہیں میں نہ آدم ہن سنانی میں کونا میں وہ امیر معاویہ فرمایا جڑا محمد دا غلامیہ محمد عربی دا کمی ویا محمد عربی دا نوکر ویا محمد دا صحابی ویا محمد عربی دا غلام ویا محمد عربی دا شگرد ویا محمد عربی دا مقتدی بھی ہاں سبحان اللہ ہائے تے میرے محمد کریم دا یار اکھ لگا ہوں ذہنت گا لئیے تو اکھی جو بادشاہ دے بچھو محمد دا کمی نہیں بے سکتا غلام نہیں بے سکتا اور میں ہوں تو محمد دے کمی دی گال سن اور محمد دے کمی دا فرمان نظریہ سن عقیدہ دیکھ اخلاق دیکھ سیرت دیکھ مقام دیکھ ہاں میرا دوستہ انداز دیکھ تے میرے امیر معاویہ سید وہ اپنا قربہ لہا دے بادشاہ کو پوے تے میرا ویر انہاں کو اپنے نال ملے انہاں وستی سٹیج بنے انہاں کو اچھی جہاتے ملے آم جو تھا وستی کاتتو اینڈ کاسا شریف دے قریب رہنا لو یہ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا اخلاق تے او بادشاہ ہے اللہ دی قسم وہ سر قدمے وچ رکھ کے اد اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ جڑا باوی رجب دے کونڈے ودا بڑے نے بیمان امیر معاویہ سید تان ودا کرے نے این بیمان کو لسا وہ امیر معاویہ دے اخلاق گڑے کریں تے بادشاہی جھٹیا کھڑے تے محمد دا کلمہ کھڑا پڑھ دے سبحان اللہ اے امیر معاویہ دی شان سر ایمان دا حصہ ہے امیر معاویہ دے ایسا نوکر جویں صحابہ دے نوکر ایویں امیر معاویہ دے بھی ایسا کیا ہے نوکر ہولے بیٹھے آ دیو امیر معاویہ دے ایسا کیا ہے نوکر بلند بانال نوکر اچھی بانال نوکر آزاق بنا کے آکس امیر معاویہ دے کیا ہے نوکر آج تو آدھا ودی کونڈے جنہا نہ کھاوے وہ مومن نہیں جنہا نہ پکاوے وہ مومن نہیں خبردار سنیو اللہ واسطے ذرا ہوشاری کرا ہے اساں ان دشمن کو لک رہی تھے انہیں وار کو جڑا امیر معاویہ تے چلاون دی ناکام کوشش پہ کرے دے ایکو انشاءاللہ لکن نے سو ننگا تے ظاہر کرے سو انشاءاللہ تاکہ امیر معاویہ دا دشمن کل بھی ناکام آج بھی ناکام کل قیامت تک ناکام ہی ناکام راس اساں امیر معاویہ دا دفاع کرے سو حق انشاءاللہ بلند بات نہ رکھو اچھی بات نہ رکھو اور میرے ساتھیوں ہائے ہمیں کو قرآن پڑھ جو قرآن دے عشقو صدقے تھی وہاں یار جلسے تک گئی تھی دن پر بھرا عباس دے جلسے خدا میرا سینہ کھول لینے توجہ کرو قریب ہے وہ میں بھی لینا نہیں اللہ دی قسم میں بھی یہ قریب دبارا میں اج دے وعد دے اندر ہاں میں التجا کرے نا اللہ دی بارگاہ دے اندر میرے والد صاحب دی قبر تے بھی خدا کروڑا رحمتہ فرما لے میرا دوستہ وہ بھی مدور آدمی ہن وہ بھی محنتی آدمی ہن خدا دی
دی قسم جی نہ میں مزدوریاں کر کے سکو اللہ دا قرآن پڑھے ایسا دے بیٹھا سنو آپ کو قرآن سنا کان امیر معاویہ میرے محمد کریم تے جنہیں میں قرآن نازل تھی لہا سیدنا حضرت جبرائیل قرآن کھل کے اندر اللہ فرمیدن تنزیل من رب العالمین آپ کو قرآن کو بھیجنے والا کون ہے؟ اللہ دوسرا بولو کون ہے؟ کچھ ایمان مت بولو کون ہے؟ اور فرمایا نازل بہ الروح الامین ایک گھننا والا جبرائیل ہے اکھو نہ ایک گھننا والا کون ہے سیدنا جبرائیل کئی دیوتے قرآن ہے آپ پوری بیٹھا بنے رہا اللہ دے قرآن ہے لکھا پہ نزل علی محمد سبحان اللہ ایک نازل کرن والا ہے وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ فرمائے رہی کُلَ حَوَلَ وَلَمَا تَنزِيلٌ مِّن رَبِّ العالمین اللہ واسطے مسلمانوں اپنے بھیرا راجل پوری دا سبق پکاؤ وہ ایک قرآن بھی آلہ ایک رب لہامن والا بھیجن والا رب بھی آلہ وہ جنا جبرائیل ہے اور فرشتے بھی جو آلہ جی محمد کریم دے سینے میں جائے وہ محمد ساری کائنات جو آلہ آنکھوں نہ ساری کائنات جو تے جڑے ہیندے شگرد بڑے تے قرآن پڑھے نے وہ محمد دے سارے صحابہ بھی آلہ جڑا موضوع چلائی بیٹھا مٹھنے محمد کریم دا امیر معاویہ قرآن دا کاری بھی ہے امیر معاویہ قرآن دا کاری ہے اب امیر معاویہ قرآن دا سونا حسین جڑا کربلا دا شہید ہے وہ بھی قرآن دا تے امیر معاویہ صحیح اے بھی شہزادہ قرآن دا کاری ہے تے میرا ویرا سارا ایمان ہے میرے محمد عربی سین دے قرآن ہے تے میرا دوستا سارا قرآن آلہ ہے سارا قرآن افضل ہے سارا قرآن سچا ہے سارا قرآن پکا ہے سارا قرآن اللہ دا کلام ہے لیکن میرا دوست سب کنے افضل سب کنے آلہ اللہ دے قرآن دے وچوں جنی ایک لمبی آیت مبارکہ ہے آیت کریم ہے او کہڑی ہے اگر تیری توجہ نہ ہوگی دیکھو وسریا پیا ہوئے اور مستی میں جو ٹھوالو اگر پرے ذہن چگال حاضر نہ ہوئے عمر بھرات ودا تو نے ذہن چ حاضر کیتی ویندے سارا قرآن آلہ پر قرآن دی سارے آیتیں وچوں آیت الکرسی آلہ سبحان اللہ بلال صاحب یہ مسئلہ میں بڑا ٹھوک بجا کے پورا بیان پیا کرے نا تاکہ کمی تے کوتا ہی نہ رہ وجے اللہ دی قسم سارا قرآن پاک ہے لیکن انہاں سب وچوں جڑا آلہ تے افضل آیت ہے قرآن دے ہزاراں آیتاں وچوں آیت الکرسی ہے آکھو آیت الکرسی بولو تو میں مسئلہ رساؤں آیت الکرسی سب تو اعلیٰ آیت آیت الکرسی حدیث پاک چمدے جڑے ویلے قرآن باقی لتھے سیدنا حضرت جبرائیل گھن کے امدے رہ گئے کلی گھن کے امدے رہ گئے وہ جڑے ویلے وستی مجھو ٹھوالو اللہ دی اے آیت لتھی ہے آیت الکرسی وہ جی کو آکھیا ویندے وہ میرا سونا للہ ما فی السماوات وما فی الارض